وچ فرمان پڑھی آیات صدیق دے حق وچ ہے ہر دن صدیق دے حق وچ ہے ہر رات صدیق دے حق وچ ہے تے منہ نکلی گل محمد دے ہر بات صدیق دے حق وچ ہے وہ چند لوگ منافق منکر ہیں کائنات صدیق دے حق وچ ہے چھوٹا دے دے جب لگ جاوے تو چل گئی میں تھلے میں زندہ ہے نعرہ تکبیر تاجدار ختم نبوت شان صحابہ شان اہل بیت شان اسلام علامہ فانی قرآن دے وچ فرمان پڑھی آیات صدیق دے حق وچ ہے ہر دن صدیق دے حق وچ ہے ہر رات صدیق دے حق وچ ہے تے منہ نکلی گال محمد دے وہ ہر بات صدیق دے حق وچ ہے وہ چند لوگ منافق منکر ہیں کائنات صدیق دے حق وچ ہے آویخ نبوت نو بیلی موڑھیاں تے چائی جاندہ آویخ نبوت نو بیلی موڑھیاں تے چائی جاندہ آویخ نبوت نو بیلی موڑھیاں تے چائی جاندہ اس یار دی یاری لئی وہ پوری دنیا بھلائی جاندہ اس یار دی یاری لئی وہ پوری دنیا بھلائی جاندہ صدیق فرماتے ہیں گھر میرے ٹر آیا اج لوگو جگر میرا گھر میرے ٹر آیا اج لوگو جگر میرا اس لئی تے میں سوہنے نو اس لئی تے میں سوہنے نو وہ موڑھیاں تے چائی جاندہ آویخ نبوت نو وہ پہلی موڑھیاں تے چائی جاندہ بچپن دی یاری نو مصطفیٰ کا ہم سفر ابو بکر بچپن دی یاری نو صدیق نبھائی جاندہ بچپن دی یاری نو صدیق نبھائی جاندہ اس یار دی یاری لئی اس یار دی یاری لئی وہ پوری دنیا بھلائی جاندہ آویخ نبوت نو وہ بیلی موڑھیاں تے چائی جاندہ تے کوئی سڑدہ یاری تو انہوں یار سڑائی جاندہ کوئی سڑدہ یاری تو انہوں یار سڑائی جاندہ
وہ 3 میل دا اچھا پینڈا وہ 3 میل دا اچھا پینڈا وہ ہکو سانچ چڑھائی جاندا آویخ نبوت نو وہ بل موڑے آتے چائی جاندا میں پوچھا دس بیلیا وہ کیوں موڑے آتے چایا ہے میں پوچھا دس بیلیا وہ کیوں موڑے آتے چایا ہے میرا یار بڑا سوہنا وہ میرا یار بڑا سوہنا وہ دشمن تو بچائی جاندا آویخ نبوت نو وہ بیلی موڑے آتے چائی جاندا تے سار جھولی دے وچ رکھ کے وہ تو یار سوایا ہے سار جھولی دے وچ رکھ کے وہ تو یار سوایا ہے وہ ڈنگ کال دا سہ سہ کے وہ ڈنگ کال دا سہ سہ کے وہ ہنجو اپنے بہائی جاندا آویخ نبوت نو وہ بیل موڑے آتے چائی جاندا سب کچھ دلیا رکھیا وہ سرکار دے قدماں وچ سب کچھ دلیا رکھیا وہ سرکار دے قدماں وچ لے کے ٹاٹ پرانا جیا لے کے ٹاٹ پرانا جیا بس جسم لکائی جاندا آویخ نبوت نو وہ بیل موڑے آتے چائی جاندا جبریل آئے آکے سلام عرض کیتی حضور صلی اللہ علیہ وسلم فرماندے نے جبریلہ تیرے تے کیڑیاں غریبیاں آگئیاں آج کی ہے ٹاٹ لپیٹی پھر دے تے جبریل فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذرا آسمانہ وال نظر تے چاہ کے دیکھو اللہ نو تیرے یار دی ادا یہ نہیں پسند آ گئی ہے اللہ نے ملائکہ نو حکم دیتا ہے جیڑا لباس صدیق نے پایا میں نو اے ہوئی لباس چاہی دے تے ہر فرشتے نے ہوئی لباس پایا ہویا ہے تے اللہ نے تیرے یار نو سلام بھیجے ہے تے شیر سن اللہ راضی ہویا تیری وہ صدیق اداماتوں اللہ راضی ہویا تیری وہ صدیق اداماتوں رب عرش تے نوریاں نو رب عرش تے نوریاں نو اے لباس پوائی جاندا آویخ نبوت نو او بیل موڑے آتے چائی جاندا بدلے احسانہ دے میں محمد لا چھوڑے ابو بکر نو اللہ مہر میں سونے رب کل لئی جاندا آویخ نبوت نو او بیلی موڑے آتے